بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نہ لبو دے. ماشاءاللہ ماشاءاللہ دوستو اللہ پاک گاں دی زندگی کرے دو میں گاواں ود تو ود نے. کل راتی میں آئی صاحب نو فون کیتا. میں کہ آئی صاحب کہ کی کر دے پے ہو؟ کہندے پتر کہ گاں کی پتہ چوئیے لاکھی. میں کہ او کیوں آئی صاحب؟ کہندے پتر بہن اٹھن نہیں پیا ہوندا گاں کولو راتی. مشکل ہے گاں بحث ہو کے کھلو سکے سوکھی. پھر اے نہیں پتہ شامی چوئی نے نہیں نے چوئی. پھر اس تو بعد میرا رابطہ نہیں ہویا. تے ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک دی زندگی کرے اللہ پاک تے سال لمے کرے دوویں گاواں دے تے ویڑ تے ماشاءاللہ اون جی کہ اللہ پاک ان رنگ لائے جی. تھن چڈا رنگ کالا تھن سونی قد باڈی ہر لحاظ نال پورا جانور. ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک لینے والے دی قسمت کرے تے دینے والے نوں اللہ پاک نصیب کرے جی. تے اللہ پاک دوواں گھراں واسطے آسانیاں پیدا کرے. ماشاءاللہ بہت اعلیٰ بہت پیارے جانور دوستو کہ روح خوش ہو گیا. اللہ پاک خیر و عافیت نال جی انہاں دا مال انہاں دے گھر پہنچے جی. اللہ پاک خیر خیریت نال پہنچائے جی. باقی گل ہوندی دوستو نصیب دی. لیکن جانور ہر پاس پورا ویڑی دا وکھو وکھ تھن سونا لباس قد باڈی ویل. ماشاءاللہ ماشاءاللہ بہت اعلیٰ ویڑ. اللہ پاک زندگی کرے سو جی. اللہ پاک سال لمے کرے تے اللہ پاک خیر و عافیت نال جی انہاں دی امانتا انہاں تک پہنچن جی. تے ماشاءاللہ جی انشاءاللہ دوستو تہاڈے نال گپ شپ ہوندی رہندی ہے. انشاءاللہ ہوندی رہنی ہے. تے انشاءاللہ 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 ماشاءاللہ ماشاءاللہ دوستو ماشاءاللہ کہہ چھڑیا کرو. اللہ پاک انہاں دے سال لمے کرے جی. اللہ پاک زندگیاں لی ہون جی. حاجی صاحب دے بڑے پسند دی ویڑ سی. حاجی صاحب نوں بڑی پسند سی. تے جے تے لین گئے نے سودا ہوندا پھردا سی پتر دعا کر ویڑی لب دے ویڑی بڑا دل لے تے اپنے گھر جا کے اپنے چینل تے ویچیے. میں کہ حاجی صاحب اللہ مدد کرے تا انشاءاللہ. جے تے ساڈے تے بندیاں واسطے بہتری ہے تے اللہ دے دے. تے اللہ دے وی سڑی سی جی. تے ایک اور بھائی سی اونوں دینی سی او دے بس اس پاسے ادا دانا پانی نہیں سی. اینے اس پاسے جانا سی انشاءاللہ جی. انشاءاللہ گو اللہ کرنا اس پاسے پتہ نہیں اس تو بھی چنگا جانور جانا ہوئے دا. ماشاءاللہ جی. باقی انشاءاللہ دوستو تو اڑنا گپ شپ ہوندی رہندی ہے. رابطہ رہا رہندا ہے. انشاءاللہ رہا رہنا دوستو. اگلی ویڈیو تک انشاءاللہ پھر ملان دے. دعاواں یاد رکھیا کرو. اپنا خیال رکھیا کرو. فی امان اللہ جی. باقی اللہ پاک خیر کرے تا دوستو دعا گواں. اپنی پوری کوشش کرنے پہ ہاں کہ تہاڈے واسطے لوکاں واسطے اچھے تو اچھا جانور لے کے آئیے. اعلیٰ تو اعلیٰ شے لے کے آئیے انشاءاللہ دوستو. کیونکہ دوستو اچھا جانور 2000 ود بھی ہے تو وہ اچھا جڑا اچھا اچھا ہے. ماڑی شہ بھڑی شہ تو کوشش کری تو بلا جی. علی حاجی ہو رہی کئی باری بچوں ماڑے جانور بھی لیندے نے. کہندے نے پترا ماڑے بندے بھی ہے نے. اے نہیں کہ چنگے چوکھیاں قیمتاں والا مال لیندے رہنے. ماڑا مال بھی لیندے رہنے. ٹھیک ہے جی. انشاءاللہ اللہ خیر کرے دا جی. بہت شکریہ جی سب دوستاں دا جی. اللہ پاک خیر کرے. دعاواں یاد رکھو جی. اپنا خیال رکھو جی. فی امان اللہ جی. رب رکھ. بسم اللہ الرحمن الرحیم. لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ پاک اس گڈی نو اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو اللہ پاک اس گڈی جڑا مال اینو اپنے پیارے حبیب دے صدقے خیر و خیریت نال اپنی منزل مقصد تے پہنچا. جناب اسی یہ گاواں جناب طارق رشید صاحب نو بھیج رہے ہاں. رشید احمد صاحب نو اللہ پاک انہاں نصیب کرے. اللہ پاک انہاں دے سال لمے کرے. اللہ پاک انہاں نوں چگنیاں نصیب کرے. ساڈی تے دعا ہے انشاءاللہ جونیاں بچیاں رہنے اور خیر خیریت نال پہنچنے. بہت شکریہ جی. السلام علیکم. اور